درود شریف صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اکثریت یہاں چشتیوں کی اور قادریوں کی بیٹھی ہے، سبحان اللہ۔ تو قبلہ عالم حضرت پیر سید مہر علی شاہ صاحب قدس سر العزیز کی جو مرغوب نعت ہے وہ پیش کرتا ہوں۔ اج سکھ متراں دی ودیری ہے، کیوں دلڑی اداس گنیری ہے، اج سکھ متراں دی ودیری ہے، کیوں دلڑی اداس گنیری ہے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اج نینا نے لائیاں کیوں جڑیاں، اج نینا نے لائیاں کیوں جڑیاں، اج نینا لائیاں کیوں جڑیاں، وچھڑ گیا سجنا دیاں تانگاں، تے مینڈے گجڑے درد جگائے، ساجن گئے تے مڑ نہیں آئے، تے مینڈی اکھیاں سامن لائے، رب جانے کیوں دیراں پیاں، گئے سال گزر نہیں آئے، آنکھ فرید آباد رہن جوکاں، تے رب پھر ویران وسائے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اج نینا لائیاں کیوں جڑیاں، جیڑی لذت رومن اندر سبحان اللہ، ہائے جیڑی لذت رومن اندر تے او وچ بیان نہ آوے، رونا دل دی میلی اتارے، تے نالے من دے روگ گواوے، رونا دل دی میلی اتارے، تے نالے من دے روگ گواوے، رونا عشق دی شان بداوے، تے نالے رٹھڑے یار مناوے، آزم رومن دومن والا او کدی دوزخ وچ نہ جاوے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اج نینا لائیاں کیوں جڑیاں، لوں لوں وچ شوق چنگیری ہے، اج نینا نے لائیاں کیوں جڑیاں، اج نینا لائیاں کیوں جڑیاں، عاشق دا کم رونا دھونا، عاشق دا کم رونا دھونا، تے بن رومن نہیں منظوری، دل رووے بھامے اکھیاں رومن، تے وچ عشق دے رون ضروری، کوئی تے رون دے دید دی خاطر، تے کوئی رون دے وچ حضوری، آزم عشق وچ رونا پیندا، او بھامے وصل ہووے بھامے
وچ شوق چنگیریے اج نینا لایاں کیوں جڑیاں لولوں وچ شوق چنگیریے اج نینا لایاں کیوں جڑیاں ویکھن نوں سب اکھیاں والے ویکھن نوں سب اکھیاں والے پر او ہتھ نہ آون اکھیاں جیڑیاں وچ اڈیک جیڑیاں وچ اڈیک ماہی دے تے نت می برساون اکھیاں جد ویکھن تے یار نو ویکھن کتے جات نہ پاون اکھیاں جد ویکھن تے یار نو ویکھن جد ویکھن او جد ویکھن جد ویکھن جد ویکھن تے یار نو ویکھن تے کتے جات نہ پاون اکھیاں آزم ویکھ دکان اجہی جتھوں او مل جاون اکھیاں لوں لوں وچ شوق چنگیریے اج نینا نے لایاں کیوں جڑیاں اج نینا لایاں کیوں جڑیاں مکھ چند بدل شاشانیے متھے چمکے لاٹ نورانیے مکھ چند بدل شاشانیے متھے چمکے لاٹ نورانیے ہائے کالی زلف تے اکھ مستانیے کالی زلف تے اکھ مستانیے مخمور اکھیں مدبریاں لمی زلف محبوب میرے دی تے جویں لمی رات ہجر دی لمی زلف محبوب میرے دی تے جویں لمی رات ہجر دی متھے وچوں لاٹاں نکلن تے جویں طلعت مہر سحر دی نین نرالے تے مست رسیلے وچ جھلک مازاغ بسر دی آزم چمک دنداں دی اگے تے کی قیمت قدر گوہر دی کی اعجاز نظر وچ تیری تے جیڑا آوے او وک جاوے کی اعجاز نظر وچ تیری تے جیڑا آوے او وک جاوے پیشانی تے چمک نورانی تے وچ نینا کجل سہاوے پیشانی تے چمک نورانی تے وچ نینا کجل سہاوے خلق تیرے نے مولئی دنیا خلق تیرے نے مولئی دنیا تے کوئی برلا جان بچاوے آزم ایڈا سونا ساقی او سانو کدرے نظر نہ آوے مکھ چند بدل شاشانیے یا رسول اللہ مکھ چند بدل شاشانیے
یا رسول اللہ تیرے ہوندیاں میں خانے ول تے بھلا کیوں جاون مستانے تیرے ہوندیاں میں خانے ول تے بھلا کیوں جاون مستانے تیریاں اکھیاں دے وچ ساقی تے کئی ڈب جاندے میں خانے جیڑے آون ڈب دے جاون جیڑے آون ڈب دے جاون کی اپنے تے کی بیگانے جیڑے آون ڈب دے جاون کی اپنے تے کی بیگانے آزم خیر اس میں خانے دی تے صدا پیندے رہن دیوانے سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا ہے کتھے مہر علی کتھے تیری ثنا کتھے مہر علی کتھے تیری ثنا گستاخ اکھیں کتھے جا لڑیاں کتھے مہر علی کتھے تیری ثنا کتھے مہر علی کتھے تیری ثنا کتھے مہر علی کتھے تیری ثنا گستاخ اکھیں کتھے جا لڑیاں شہنشاہ دیس عرب دیا تے تیرا وسدا روے مدینہ کی آکھاں کس منہ نال آکھاں تے میرا روشن کر دے سینہ کی اوقات میری کیوں آکھاں تے میرا کر جا پار سفینہ جبرائیل جہے تیرے بردے اتھے آزم کون کمینہ کتھے مہر علی کتھے تیری ثنا گستاخ اکھیں کتھے جا لڑیاں کوئی عمل نہ چجدہ میرا کوئی عمل نہ چجدہ میرا تے میں کیویں محبوب نبھاواں نہ کوئی علم نہ گن کوئی پلے تے میں اپنا آپ لکاواں ویکھ کے اپنی صورت والے تے میں آپے ہی شرماواں آزم وچ دربار نبی دے تے میں کیڑے منہ نال جاواں کتھے مہر علی کتھے تیری ثنا گستاخ اکھیں کتھے جا لڑیاں اج سکھ متراں دی ودھیری ہے کیوں دلڑی اداس گنیری ہے لوں لوں وچ شوق چنگیری ہے اج نینا نے لائیاں کیوں جڑیاں اج نینا لائیاں کیوں جڑیاں